السلام علیکم۔ سارے سجناں نوں عید مبارک۔ خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو تے میرے نال نال رہو۔ کیوں میرے نال رہو گے، تہانوں ساری زندگی نقصان نہیں ہونا، فائدہ ہی ہونا جیہڑا تہانوں ہونا۔ ایڈے غصے نال، میں بڑی کمیٹی کھادی ہے۔ تھوڑا ہس میرا بھرا، ایہی 2 گھنٹے ہسنا کھیڈنا، انج کر کے گھر پیر رکھنا، فیر ٹینشناں شروع۔ انجوائے کرو، کوئی گل نہیں، کیونکہ فنکشن اوہ جیہڑے میں چھڈ تے نیں۔ میں ہن ہو گئی ہاں شریف، کیونکہ میں لا لیا سبزی دا پھٹا۔ سارے سبزی والے مانا سبزی دا دیندے نیں اوہ دھنیا فری، میں دینی آں کھیرے فری۔ کیونکہ ہر سسٹم اپنا اپنا، کیونکہ فنکشناں چ بھائی بڑے گھاٹے پیندے نیں، حقیقت گل، بڑے گھاٹے پے نیں۔ 350 روپے دی ویل ہوندی، 2700 دیاں انگلاں ہو جاندیاں نیں۔ اس گلوں بھائی ٹھہر جا، آنا میں تیرے والے پاسے، تیرا رنگ وی چٹا وا۔ ایہہ میں 300 الٹا تینوں دواں۔ مڑ کے کہویں، ہائے، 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 آہ کی بنیا؟ ہاں، توں وی ہے۔ صرف وال کلے نہ ودھا، ذہن وی ودھا۔ آلو لے، گوبھی لے، ٹینڈے لے، مٹر لے، کدو لے، کریلے لے۔ کیونکہ میں لیانی ہے تازی سبزی، بئی میں نہیں ویچدی، کیونکہ اوہدا ذائقہ نہیں ہوندا۔ ہر چیز نوں، آہ پہلی عید آ جتھے پیاز سستا ہویا جے، 150 روپے دھڑی، نہیں تاں مان لو 300-300 روپے کلو وکدا وا۔ فیر ہالے کہندے سانوں کچھ ملدا نہیں پیا، اینا کچھ تے مل ہی جاندا وا، پر فیر وی رب دا شکر ادا کرنا چاہیدا۔ جس طرح تسی آئے ہو خیریت نال، انج ہی اللہ تعالیٰ تہانوں خیریت نال واپس جاوے۔ I love you. کھویا پا کے، آلو پا کے، ٹماٹر پا کے، بھنڈی نال لا کے، آلو کھوئے والے۔ ایہہ ٹھنڈیاں بوتلاں جے، ٹھنڈیاں بوتلاں جے۔ السلام علیکم، عید مبارک۔ خیر مبارک۔ کہندا کہ جیسا رنگ ہے رب کریم رنگ دا، ایسا رنگ تے کوئی وی رنگ دا نہیں۔ تے جڈا مرضی شاہ زور ہووے، اوہدے حکم دے اگے تے کوئی وی کھنگ دا نہیں۔ تے کتے گلے بھرے نال پیسیاں دے، تے کتے آٹا پڑولے چ ڈنگ دا وی نہیں۔ او کون دیندا سوہنے رب وانگوں، جیہڑا دئی جاندا دے کے منگدا وی نہیں۔ ذرا تاڑیاں توڑیاں ماردے رہو گے تے رونق لگی رہنی۔ تے انہاں ڈرامہ انج مکاؤنا جیویں روزہ ہی دہی مکدا ہے۔ I love you, I love you, Babbar شیر شہزادہ۔ اج انہاں پچھے پے کے سارے پیسے مک گئے۔ لو جی، ایہہ پانا سیٹھاں دا کھوکھا میرا ہے تے نومی بٹ میرا ناں ہے۔ ہیں؟ نومی بٹ۔ تینوں اج پتہ لگا، حیران ہون والی کیہڑی گل ہے، کدی بٹ نہیں ویکھیا توں؟ ایہو جیہا نہیں ویکھیا، سڑیا ہے۔ میں سریلے بٹ ویکھے نیں۔ توں پتہ نہیں کیہڑے کیہڑے پٹ ویکھے نیں۔ میں پہلا بٹ ویکھیا جیہڑا بھٹھے تے لگا ہے۔ او آسرا کر، صبح صبح the time کوئی گاہک آندے نشہ۔ اس منہ نال کیہڑا گاہک آنا؟ اللہ دی رحمت ہے، ہر چیز میرے کول، لکھاں دا مال میرے کول پچھے کی رہ گیا۔ کنے دا؟ لکھاں دا۔ آہ 1100 دا ٹوٹا نا۔ چولا نہ ماریا کر، سمجھ آئی؟ لکھاں دا مال، ادھر ہی سارا سریلا مال۔ اللہ دا شکر ادا کر، نومی بٹ they کول تیری دکان ہے، ہور کی چاہیدا جاہلا؟ اچھا جی، تے سبزیاں وی تیری بھڑاس دی وجہ توں سڑن ڈئیاں نیں۔ اوتھوں تپش سٹن ڈیا میرے کھیریاں دی۔ جتھے مرضی بہہ جاؤ، ساریاں دوزخ ہی جانیاں۔ جیہڑے کم آئے شروع ہون والا ہے۔ ایہہ تے کاروبار کچھ وی نہیں، بڑے بڑے کاروبار کیتے۔ کی کیتا توں؟ 6000 دا کتا لیا، 150 دا ویچتا۔ اوہ کیوں؟ خسرا سی۔ اللہ خیر، اللہ خیر۔ توں سنا۔ الحمدللہ، اللہ پاک دا بڑا کرم ہے۔ اللہ تعالیٰ مینوں عزت نال روٹی دین ڈیا، میں کھان ڈئی آں۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ انجوائے کرو، انجوائے کرو ببر شیرو۔ دیکھیا ای، دیکھیا ای؟ ایہہ صرف نومی بٹ they پاناں دی میرا رش ای۔ ہاں جی۔ اوہنوں پتہ پان بہت سریلا لاندا ہے۔ کتھوں؟ جتھوں مرضی لاواں، توں ماما لگنا۔ تے تیرے کول کھاندا کون ہے اس ہتھ نال؟ ارے دنیا کھاندی، اسی برانڈ ہیگے، بے وقوف جاہل آدمی۔ ہاں، بہت سوہنے برانڈ ہو۔ تیرے کول کھاندا کون ہے؟ ایڈا برانڈ نہیں چاہیدا مینوں۔ کیہڑا برانڈ چاہیدا تینوں؟ مینوں چاہیدا اچھے نفیس۔ نفیس برانڈ چاہیدا؟ یس۔ چلو، اوہ وی پان آ رہے نیں میرے کول، دو دن تے تینوں کھوالنا۔ کیونکہ میں ہیگی پڑھی لکھی۔ اچھا جی۔ الحمدللہ۔ کنا پڑھی ہے؟ ایہہ میں ڈبل میٹرک کیتا ہے۔ ڈبل؟ یس۔ اسی کیہڑا گھٹ پڑھے آں؟ تسی کنا پڑھیا جی؟ میں 10 گھٹ 14 کیتیاں۔ اوہ وی کالے علم وچ۔ کالے چ نہیں، نیلے چ کیتیاں۔ بہہ جو، بہہ جو یار، بہہ جو، شہزادیو، بہہ جو، ببر شیرو، بہہ جو۔ کیونکہ تسی بہو گے تے گڈی چلنی ہے۔ آہو، بہہ لیندے پہلے۔ Very good. بہہ جا یار۔ ایہہ نہیں بہہ رہیا، دو بندے پھڑ کے بہا دو۔ Carry on. کیونکہ لکھاں کروڑاں دا حال ہووے، تہاڈے توں بغیر کجھ وی نہیں ہیگا۔ تسی ہیگے تے اسی ہیگے آں۔ بے شک۔ ذرا اپنے نال اک واری کھل کے تاڑیاں مارو، پتہ لگے ڈرامہ شروع ہویا۔ شہزادہ۔ یقین کر، بڑے بڑے کاروبار کیتے۔ کی کیتا؟ کھوتی ریڑھی تے مٹی دا تیل ویچیا۔ اک بندہ کہندا، "تیرا تیل ٹھیک نہیں۔" میں کہیا، "چیک کر لا۔" ہاں۔ اوہنے تیلی بالی، نہ کھوتی لبھی، نہ ڈرم لبھا۔ دوسرا کم کیتا۔ کی؟ اک سپ لیا، اک بین لئی۔ لوکاں گھر سپ چھڈنا، بین وجانی، 500 لے لینا۔ ہاں۔ اک گھر سپ چھڈیا، بین وجی، اتھوں دو نکل آئے، کہندے، "سپ پھڑو۔" فیر؟ میں کہیا، "تسی اپنا پھڑو، میں اپنا پھڑنا اے۔" ڈاکٹر بڑیاں جگتاں کردے ای۔ اچھا جی۔ اک ڈاکٹر نوں میں کہیا، "ڈاکٹر صاحب، مینوں دو دو نظر آؤندے نیں۔" کہندا، "تسی چار کی لین آئے او؟" اک حکیم نوں میں کہیا، "حکیم صاحب، مینوں بھکھ نہیں لگدی۔" ہاں۔ کہندا، "توں اپنی روٹی مینوں دے جایا کر۔" شہزادہ ملک اے ساڈا پاکستان، یقین کر، ہر بندہ ای ویہلا اے۔ جیہنوں پچھو، "کتھوں آیا؟" "روٹی کھا کے۔" "کتھے چلا؟" "روٹی کھان۔" کم کوئی نہیں کردا، وڈا بھرا باہر ہوندا اے، آپ پان کھا رہیا اے۔ پانی ایتھے نہیں، گیس ایتھے نہیں، بجلی ایتھے نہیں، سکون ایتھے نہیں، لیکن فیر وی ساڈا ملک اے تے سانوں ایہدے نال پیار اے۔ بے شک۔ اور اللہ دی مہربانی نال دن دور نہیں جدوں پوری دنیا تے صرف پاکستان دا پرچم لہرائے گا انشاءاللہ۔ کیونکہ یہ بازی حق کی بازی ہے، یہ بازی کفر ہی ہارے گا۔ یہ بازی حق کی بازی ہے، یہ بازی کفر ہی ہارے گا۔ ہر گھر سے مجاہد نکلے گا، یہ واجپائی یا انڈیا کتا کتنے مجاہد مارے گا۔ ایہہ بڑی چنگی گل کر۔ مار ای نہیں سکدا۔ آ جانے آں۔ السلام علیکم۔ اللہ خیر، ہتھ کھولو ذرا، کھل کھلا کے، کھل کھلا کے۔ اللہ تہاڈی خیر کرے، خوش رہو، آباد رہو۔ اوئے، سویرے سویر منحوس چہرے سامنے۔ ہاں۔ چکو اپنیاں دکاناں، چلو نکلو ایتھوں۔ کیوں کی؟ ساریو، اک منہ وکھان جوگا نہیں، دوسرا لکان جوگا نہیں۔ نکلو۔ ہاں، تیری ماں نے تینوں شاہ رخ خان جمیا وا۔ او چلو، چلو، اٹھو ایتھوں۔ ایسی خسرے والی چیچی ورگی شکل آ تیری۔ اوئے، تیرے ورگے خسرے اچار دی پھاڑی توں نچ نچ کے پھاوے ہوئے نیں۔ چلو، اسی کسے کوٹھی پلاٹ تے نہیں نا کھاندے۔ پراں میرے کولوں، ادھر آ، پراں رہ میرے کولوں۔ کہہ تینوں اچھی چیز۔ اپنی حدود چ رہ، اپنی حدود چ۔ اچھا جی۔ ہاں۔ توں حدود سارا۔ کوئی منحوسیت لے کے نہ پرے ہو جا، گاہک آندے۔ او جا کم کر جا کے، تیری وجہ توں گاہک کوئی نہیں آندا، ویکھ کے کہندا، "اوہو، غلط جگہ تے آ گیا۔" تیرے بھائی پائلٹ نیں؟ نہیں۔ تیرا منہ کوئی جنگی جہاز ورگا اے؟ توں بادشاہی مسجد the back side تے رہنا؟ نہیں۔ تے تیرا منہ کیوں انج اے؟ آ جاؤ۔ میں حیران آں تیرے پیو تے، جیہنے نہ دھپ ویکھی، نہ چھاں ویکھی، صرف تیری ماں ویکھی۔ کی کہیا؟ وے تیرا وی رنگ چٹا ہو سکدا ای۔ اچھا جی۔ ہاں۔ اوہ کس طرح؟ تیزاب نال دھویا کر۔ میں کیتا دو تن واری ایہہ ٹوٹکا، لیکن تیزاب دو نمبر آ رہیا۔ دو نمبر چیزاں ویچنا توں۔ دو نمبر تیری دعوت کرنی۔ ٹھیک، کدوں؟ ذرا زہر سستا ہو لے۔ یار، سوہنی جگہ اتے، چیز اتے رکھی دی کہ تھلے؟ سوہنی چیز ہمیشہ اتے رکھی دی اے۔ تے بوٹ منہ تے پا۔ بندہ سردیاں چ نہاوے، پہلا ڈبہ پانی دا پاوے، تیرے ورگا منہ بندہ۔ اچھا، ایہو جیہے بندے نوں کوئی بھین دی گال نہیں کردا، فیر لے آؤندا اے۔ او۔ ہیں؟ توں سنا۔ میں کہیا بازار چ کوئی ہے؟ اللہ تیری زندگی کرے، پہلی واری کڑی ویکھی۔ جے زیادہ طلب ہو رہی تے آ لے جا۔ دو دو لا کے چھڈ دینا۔ اوہدی خوش نصیبی ہونی آ، لبھ جاوے، نہیں تے سٹرابیری ذائقہ ہر اک نوں لبھدا۔ اور ایہہ واحد سٹرابیری اے جیہڑی ہمیشہ کنڈی تے اگی اے۔ ایہہ ٹھنڈی بوتل اے، ٹھنڈی بوتل اے، ٹھنڈی بوتل اے۔ آلو لے، گوبھی لے، ٹینڈے لے، مٹر لے، کدو لے۔ اے شلواراں، قمیضاں، پینٹاں، شرٹاں، ٹراؤزر، بنیاناں۔ اے پریتو میرے نال ویاہ کر لے، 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 لے۔ ایہہ شرٹ کنے دی لائی او؟ ایہہ والی؟ ہاں۔ ایس شرٹ دی بڑی وڈی کوالٹی اے جی۔ کی کوالٹی ایہدے چ؟ ایہہ غازی عورت دی قمیض اے۔ کیہڑی غازی عورت جی؟ ایسی مجاہد۔ کون؟ ایہہ پا کے آہ والا سٹیپ کردی سی، آہ۔ اوہ کون اے؟ اوہ اوہدی امی اے۔ ایہہ مہک ملک دا منڈا توں؟ ہاں جی۔ اوہدے چوں۔ چلو، میری امی تے نچ کے 200-250 لیندی سی نا۔ ہاں۔ ایہدیاں بھیناں اپنیاں بہت بریاں، لوہے لیلن توں، چھان پورے توں، پرانیاں جتیاں توں، منت ترلے توں، ناظم دی پرچی توں۔ ذرا چک کے تے رکھو نا، کی ہویا یار؟ تہانوں خوش کرنا، بھاویں ایہدی بھین دا رشتہ وی دینا پیا تے دیاں گے۔